توجہ فرماؤ، میں جڑی بات رس کرنا پیا ہاں بلا تاخیر اور بلا تمید میری بات شروع ہے اور میرے جملے کا موضوع تسا سمجھ گئے ہو کہ باپ اور اولاد، ماں اور اولاد، ماپے اور اولاد، یہ عظیم ایک رشتہ ہے، ایسا رشتہ ہے جن دیاں قسماں رب نے قرآن اندر کھادیاں نے۔ دیکھو نا، رب اللہ تعالی ساڈا حقیقی رب ہے۔ رب دا معنی ہوندا ہے پالن والا، نشو نما کرن والا۔ والدین ساڈے مجازی رب نے، بچپن اندر ساڈو پال دے نے، بچپن اندر ساڈا خیال رکھ دے نے، سانو بولن دا ول نہیں آندا سانو کھان واسطے دیندے نے، سانو بولن دا ول نہیں آندا سانو پین واسطے دیندے نے، سانو بولن دا ول نہیں آندا سادے واسطے پہنن واسطے کدی جتیاں کدی کپڑے اپنے لے سکن یا نہ لے سکن، لیکن اولاد دا خیال کرتے نے۔ باپ او عظیم ہستی ہے جڑا انگلی پھڑ کے نہ اپنی اولاد نو چلن دا طریقہ سکھاندا ہے۔ باپ کدی دن محنت کردا ہے، کدی رات محنت کردا ہے، کدی دوپہر محنت کردا ہے، کدی سپہر محنت کردا ہے، کدی ادھی رات نو اٹھ کر کے فیکٹریاں تے جا کے اپنی اولاداں واسطے کما کے لے آندا ہے۔ ماں وہ عظیم ہستی ہے جیڑی گھر وچ رہ کے اپنے بچیاں دا خیال رکھدی ہے، اپنے بچیاں دا پرورش کردی ہے، حتیٰ کہ بچہ بیمار ہو جائے ماں رب کو دعا کر کے آندی ربا سونیا میری زندگی بھی میرے پتر نو لا دے، میری دھی نو لا دے، پر میرے پتر نو کچھ نہ ہوگے۔ اگر انسان سمجھن والا ہوگے تو قرآن دی اس آیت تو سمجھ سکتا ہے رب نے ماں باپ کی شان کس طرح دی بیان کی ہے۔ قرآن سنیا جو ہے، فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ۔ قرآن رب العالمین نے اپنے قرآن مجید اندر اعلان فرمایا ہے، سورت دا نام سورہ بقرہ ہے۔ میں رب دے قرآن تو اپنی بات دا آغاز پہ کرنا، کوشش کرنی ہے کہ 2:20 تے نماز دا ٹائم ہے تو اس ٹائم نماز کھڑی ہو جائے، سارے معاملات مکمل ہو جائیں تے رب دے قرآن تے توجہ تسا فرمان دے جایا جے۔ فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ قرآن دا ترجمہ فہم پنجابی زبان اندر بند ہے۔ رب فرماندے نے ایسا بنی اسرائیل والیاں کو وعدہ لے آئے، یا اللہ او وعدہ کاندا وعدہ ہے۔ فرمایا پہلا وعدہ تے کہ میرے تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی، پہلا وعدہ تے میرے تو علاوہ کسی دے سامنے سجدہ ریز نہیں ہونا، پہلا وعدہ تے میرے تو علاوہ کسی دے سامنے اپنی پشانی نو ٹیکنا نہیں۔ لا تعبدون الا اللہ، سجدہ کلے رب نو ہی کرنا ہے، کسی اور نو نہیں کرنا ہے۔ لا تعبدون الا اللہ، رب آندا عبادت کرنی ہے تو میری کرنی ہے۔ وبالوالدین احسانا، ماپیاں نال چنگا سلوک کردیا رہنا ہے، ماپیاں نال اچھا سلوک کردیا رہنا ہے، ماپیاں دی خدمت ماپیاں دی تابعداری کردیا رہنا ہے۔ اگر نہیں سمجھ آئی تو رب العالمین دا دوجا مقام میں قرآن مجید ہے، سورت دا نام سورہ نساء ہے، 5واں پارہ تے رب اعلان فرما رہے ہیں وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ رب فرماندا ہے میرے نال کسی نے شریک نہیں بنانا ہے، تے ماپیاں نال چنگا سلوک کر دیا رہنا ہے، ماپیاں نال اچھا سلوک کر دیا رہنا ہے، ماں باپ کی تابعداری ماں باپ کی فرما برداری کر دیا رہنا ہے۔ اگر توجہ ہوئے تو میں تیجا مقام رب العالمین دے قرآن تو پڑھنا چاہنا ہے، اپنے موضوع کے مطابق دلائل پیش کیا کرنا کہ ماں باپ کی خدمت کنی عظیم، ماں باپ دا
اچھا سلوک کرنا کنی کنی باری رب نے قرآن مجید اندر حکم فرمایا ہے. آج دے جمعے دی تیسری آیت میں رب العالمین دے قرآن تو پڑھنا چاہنا ہے. رب فرماندا ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. قرآن دا ترجمہ بندہ عام فہم پنجابی زبان اندر رب فرماندا ہے تواڈے رب دا اٹل فیصلہ ہے اس تو علاوہ کسی دی عبادت نہ کیتی جائے. ماں باپ نال چنگا سلوک کیتا جائے, ماں باپ نال اچھا سلوک کیتا جائے. ربا سونیا اساں ماپیاں نال چنگا سلوک کدے تک کرنا ہے. رب آندا قرآن پڑھو سمجھ آ جائے گی. فرمایا اما یبلغن عندک الکبر اما یبلغن عندک الکبر. بیلیا میرے کول تے یا قرآن ہے تے یا آقا علیہ السلام دا فرمان ہے تے مینوں ادھر ادھر دیاں گلاں تے یاد ہی کیتیاں ہی کدی نہیں تے آندیاں بھی کوئی نہیں ہے. اگر قرآن دی اہمیت بندے نوں سمجھ آ جائے تے میں پہلے دسیا ہے کہ جیڑا بندہ قرآن پڑھدا یا قرآن پڑھاندا دنیا تو چلا جائے سرکار فرمائے اللہ پاک اون دی قبر تے روزانہ 70,000 فرشتیاں دی ڈیوٹی لا دیندے نے اور رحمت دی دعا کر دے رہندے نے. 70,000 فرشتے تیری قبر چ روزانہ آ کے دعا کرن گے جے تیرے سینے چ قرآن دا پیار ہوئے گا. قرآن پڑھدا تے قرآن پڑھاندا اگر دنیا تو جائے گا دنیا والیاں دا کی کرنا ہے انہاں دی مرضی ہے جدھر جان جان دیا کرو. قرآن سنو فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرهما وقل لهما قولا کریما. قرآن دا ترجمہ عام فہم پنجابی زبان اندر بند ہے. رب فرماندا ہے دوویں یا دوواں وچوں ایک بڑھاپے دی حالت نو پہنچ جان. تیرا ابو بڑھاپے دی حالت نو پہنچ جائے, تیری امی بڑھاپے دی حالت نو پہنچ جائے. ہن تیرا ابو دن تے رات محنتاں تے مزدوریاں نہیں کر سکدا. ہن تیرا ابو تیرے واسطے پیسے کما کے لے کے نہیں آ سکدا. ہن تیرا ابو لوکاں دیاں محنتاں نہیں کر سکتا ہے, لوکاں دیاں جا کے مزدوریاں نہیں کر سکتا ہے. ہن تیرا ابا بڑھاپے دی حالت نو پہنچ گیا ہے. اے نوجوان اپنے ابے نو تانے نہیں مارنے, کلا بیٹھا رہنا ہے, گھر وچ گلاں کردا رہنا ہے. کوئی کما کے بھی تیلے آیا کر تے کھاندا ہی تے پیندا رہنا ہے. نہ ہن تیری امی کول کم نہیں ہوندا, اپنی امی نو تانے نہیں مارنے, بیٹھے ہی آرڈر دیندی رہنی ہے. کبھی کم بھی تے کر لیا کرتے, کبھی گھر دی صفائی بھی تے کر لیا کرے, کبھی جناب کچھ پکا کے کھا بھی تے کھوا بھی لیا کرے. رب آندا نہیں نہیں اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف. رب آندا ہے اپنے بڈھے ابے نال مندا نہیں بولنا ہے, اپنے بڈھے ابے نو اف بھی نہیں آکھنا ہے, اپنی امی دے اگوں بولنا بھی نہیں, اپنی امی دے نال اف کر کے بھی نہیں آکھنا ہے. فرمایا انہاں نو چھڑکنا بھی نہیں, انہاں نال آہستہ آہستہ گل کرنی ہے, نرم لہجے نال گل کرنی ہے. رب آندا ہے اگر دنیا تے ہون تے انہاں دی خدمت کر, اگر دنیا تو ٹر جان تے ربا سونیا میں کی کراں. رب آندا پھر انہاں واسطے دعا کرے. او دعا سنیو تے رب العالمین دے قرآن تے توجہ فرمایو. رب آندا واخفض لہما جناح الذل من الرحمہ
واخفض لهما جناح الذل من الرحمہ. جڑا بیلی بیٹھا نا کہ شعر سنا گا تو ذوق پیدا ہوگا تو میں بولاں گا. شعر علاج کام ہی کوئی نہیں, قرآن تے حدیث میرے کو موجود ہے. واخفض لهما جناح الذل من الرحمہ وقل رب ارحمهما كما ربياني رب آندا ہے اپنے ماپیاں واسطے اپنے پہلوان جھکا لینا ہے, اپنے ماپیاں واسطے اپنے آپ نرم بنا لینا ہے, اپنے ماپیاں واسطے دعاواں کردے رہنا نے. اور نوجوان کبھی سوچے تے کرے حالے تو بچپن اندر سے تیرا باپ تیرے واسطے کما کے لے آندا رہا, پھر تو جوانی چڑھیا رب تیرا باپ تینوں کما کے دیندا رہا, پھر جناب تیری شادی کی تیرے باپ نے تیرے واسطے محنت تے کوششاں دی اخیر کر دیتی. یار اج محنت کرنا ہے کدی سوچیا کر, کدی لوکی مندا بول دے نے پھر بھی بندہ اولاد دی خاطر محنت کردا ہے. کدی لوکی گالاں کڈ دے نے, لوکی گالاں لوکاں دیاں گالاں سن کر کے بندہ اپنے اولاد دی خاطر پیسے کما کے لے کے آندا ہے. کدی جناب گرمیاں دے موسم اندر محنت مزدوری کردا ہے, کاندے واسطے آندا رب نے اولاد دتی ہے, اولاد نے میں در در تکے نہیں کھوانا چاہتا, اولاد دی خاطر ماپے پتہ نہیں کی کچھ کردے رہندے نے. آؤ نا یار میں آقا علیہ الصلوۃ والسلام تے اترن والا قرآن پڑھے ہے, آؤ میں سرکار دی بارگاہ دے اندر چلنا چاہنا ہے. میرے محبوب علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے آن والا میرے محبوب دے کول آ کے آخدا کی ہے, میرے محبوب کول آ کے سوال کی کر دے آندا سونے مینوں دسو میرے ماپے میرے واسطے کی نے. میرے محبوب فرماندے نے ہما ناروک و جنتک, تیرے ماپے تیرے واسطے جنت بھی نے تے جہنم بھی نے. صحابی آندا سونے محبوبہ مینوں سمجھ کوئی نہیں آئی, نالے جنت آکھیا جے نالے جہنم آکھیا جے. میرے محبوب فرماندے نے او میرے غلام اگر ماپیاں دی خدمت کریں گا ماپے راضی ہو کے دعا کرن گے, عرشاں تے خدا راضی فرشاں تے مدینے والا مصطفیٰ راضی ہو جائے گا, عرشاں تے رب راضی ہو جائے گا, فرشاں تے مدینے والا مصطفیٰ راضی ہو جائے گا. رب تینوں اپنی جنت دا مہمان بنا دے گا. اگر تو ماپیاں نو ناراض کرے گا عرشاں تے رب ناراض, فرشاں تے مدینے والا مصطفیٰ ناراض, پھر جنت میں جہنم دا حقدار بن جائے گا. میرے محبوب نے دوجے مقام تے کی فرمایا, میرے محبوب فرماندے نے رضا الرب فی رضا الوالد و سخط الرب فی سخط الوالد. بندہ نمازاں پڑھدا ہے کہ رب راضی ہو جائے, بندہ روزے رکھدا ہے کہ رب راضی ہو جائے, بندہ تہجداں پڑھدا ہے کہ رب راضی ہو جائے, بندہ تبلیغ کردا ہے کہ رب راضی ہو جائے, بندہ جہاد کردا ہے کہ رب راضی ہو جائے. ادیاں راتاں نو اٹھ کر کے بندہ رب دے سامنے سجدہ ریز ہو جاندا ہے کہ رب راضی ہو جائے. رب دے حبیب فرماندے نے, آمینہ دلال فرماندے نے, حضرت عبداللہ دے چن فرماندے نے, غریباں دے سہارے یتیماں دے والی فرماندے نے, ودوہا دے چہرے والے, اللیل دی زلفاں والے, ماں ساگ دے کاجل والے, یاسین دے سوریاں والے, طٰہٰ دی شانہ والے نے فرمایا اگر رب نو راضی کرنا ہی تے ابے نو راضی کر, اگر رب نو راضی کرنا ہی تے ماں باپ نو راضی کرے, ماں باپ راضی ہو گے تے رب راضی ہو جائے گا. اگر نہیں سمجھ آئی میں تیسری حدیث تیرے سامنے پیش کرن لگا ہے. میرے محبوب علیہ الصلوۃ والسلام فرماندے نے آن والا میرے محبوب دا غلام تابع دار آئے آ کے اندر سونے میں جہاد پہ جانا چاہنا, میں جہاد پہ جانا چاہنا. میرے محبوب نے فرمایا والدین زندہ ہی کہ نہیں زندہ ہی؟ سوڑیا ابو تے تر گئے, امی زندہ ہے. فرمایا امی دی خدمت کر, اے سب تو وڈا جہاد.
امی دی خدمت کر. میرے وال تکو یار, کوئی آئے کوئی جائے, میں تسا پتہ نہیں کی دیندے ہو, میں کی پیا بیان کرنا, کبھی غور تے کیتا جے. میرے محبوب علیہ السلام دے 3 فرمان میں کوٹ کر چکے ہیں. چوتھا فرمان میں تواڈے گوش گزار کرنا چاہنا. میرے محبوب علیہ السلام دے غلاموں, آن والا میرے محبوب دا غلام آ کے اندر سونے مینو دسو میرے تے سب تو زیادہ حق کھندا ہے. آقا فرمایا امو کا, تیری ماں دا تیرے تے سب تو زیادہ حق ہے. پھر کہندا سونے اس تو بعد دسو کیندا حق ہے. فرمایا امو کا, تیری ماں دا تیرے تے سب تو زیادہ حق ہے. تیجی دفعہ پھر سوال کردا سونے مینو دسو میرے تے سب تو زیادہ حق کیندا ہے. ستیاں نو معافی ہے, باقی میرے ول تکیا جائے. سونے کیندا حق ہے. تیجی واری پھر سرکار فرمایا تیری ماں دا تیرے تے سب تو زیادہ حق ہے. نوجواناں معذرت نال نوجواناں والا موضوع اج کوئی نہیں, یہ ناراض ہو جاندے نے ماں باپ دی شان بیان کریے. یہ ناراض ہوندا ہے مولوی ہور کوئی گل کریا کر, ماپیاں دے پیچھے کون لگ جائے. بابا بڈھا ہو گیا, اینوں کی پتہ ہے ماڈرن دور ہے, ماڈرن دور اندر کیڑیاں گلاں کرنیاں نے. معذرت نال میں آنا پترا نوجواناں کبھی سوچے ہت کر جدو تینوں چلن دا ول نہیں سی آندا, تیرے ابے نے انگلی پکڑ کے چلن دا ول سکھایا, تینوں بولن دا ول نہیں سی آندا. تیرے ابے نے تینوں بولن دا ول سکھایا, تینوں منگن دا ول نہیں سی آندا. تیرے ابے نے منگن دا ول سکھایا. اور نوجواناں جدو تو کما کوئی نہیں سکنا سا ون سونے جوڑے ربے تینوں لے کے دیتے. تیرے ابو نے تینوں جناب انگلش میڈیم سکول اندر داخل کروایا, کدی ٹیوشن دی فیس, کدی رکشے والے دی فیس, کدی جناب کالج والے تے سکول والے دی فیس. ادو تے تینوں پتا کوئی نہیں سی, تیرا ابا تیرے واسطے تیریاں فیساں دا انتظام کردا رہا, تیریاں ٹیوشناں دا انتظام کردا رہا, تیرے ٹویٹر دا انتظام کردا رہا, تیرے اچھے ماسٹر دا انتظام کردا رہا. جناب تینوں پڑھا لکھا کے ہن باؤ جی بنا دیتا جو, ہن تیرے ابے نوں پتہ ہی کوئی نہیں کہ ہون کی کرنا. نہ یار, ماں ماں ہویا کر دیے, باپ باپ ہویا کر دے. آؤ جڑی بات میں عرض پیا کرنا ہے, میرے محبوب نے 3 واری حق ماں دا بیان کیتا. چوتھی دفعہ سرکار دے صحابی نے عرض کی یا رسول اللہ چوتھا حق کیندا ہے. میرے محبوب لب کھولے موتی رولے سرکار بولے. میرے محبوب نے لباں نو ہلائے, آنکھاں مسکرا کے فرمائے ابو کا تیرے باپ دا تیرے تے سب تو زیادہ حق ہے. اج دا ماڈرن دور دا پڑھیا لکھیا نوجواناں دا مولوی سمجھ نہیں آئی. 3 واری حق ماں دے سرکار نے بیان کیتے ہیں. چوتھی واری باپ دا نام لے آئے. حالاں باپ کدی دن وچ محنتاں کردا ہے, کدی راتاں نوں محنتاں کردا ہے, کدی دوپہر نوں محنتاں کردا ہے, کدی سپہر نوں محنتاں کردا ہے. فیکٹری والیاں نوں پوچھ کے ویکھ تے صحیح جناب بڑی دھند تے اگوں نظر بھی نہیں آندا. اپنی جان جوکھاں وچ پا کے فیکٹریاں جا کے محنتاں پہ کردے نے. او نوجواناں سوچے تے کرو میرے محبوب علیہ السلام دے غلاموں, رب دا قرآن آندا نہ سمجھ آئے. میرے محبوب نے جڑی گل آکھی ہے قرآن پڑھ لیا جو. رب العالمین دا قرآن سورہ احقاف 26واں پارہ قرآن پتہ کی آندا ہے, فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا. ایک باری قرآن دی عظمت واسطے پھر سبحان اللہ. وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا. یا اللہ جڑا قرآن سن کے سینے ٹھنڈ پا کے سبحان اللہ آکھے اونی دیر تک موت نہ آوے جنی دیر تک مدینے والا اپنا دیدار نہ کروا دے.
وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرا حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين. قرآن پڑھن تے غور کری اللہ ہر ایک دی دھی پتر نو قرآن انج پڑھن دی توفیق دے وے. فرمایا اولئک الذین نتقبل عنہم احسن ما عملوا ونتجاوز عن سیئاتهم فی أصحاب الجنة وعد الصدق الذي كانوا يوعدون. عام فہم پنجابی زبان اندر ترجمے تے غور کرے ہو. رب فرماندا ہے اساں وصیت کیتی ہے ماپیاں نال چنگا سلوک کرنا ہے, ماپیاں نال اچھا سلوک کرنا ہے. یا اللہ ماپیاں نال فرمایا ہاں ہاں ماپیاں وچوں خصوصی طور دا ماں دا خیال رکھنا ہے. بولو یا سبحان اللہ, بولو سبحان اللہ. منتاں کروا کے سبحان اللہ آندے ہو تو پھر قرآن تے توجہ بھی کوئی نہیں. نہیں میں شعر پڑھدا اج میں نہیں پڑھدا قرآن تے جنوں توجہ نہیں ہے تو پھر میں کی کراں جناب. حملتہ امہ کرہا. آپا ساری زندگی پتہ نہیں کتنے گزار لئی ساڑھے سینے چے پیار قرآن دا پیدا ہی نہیں ہویا. حملتہ امہ کرہا. رب آندا میرا یار نہیں آندا پیا پل کے میں آپ پہ آنا. ابا ٹھیک ہے ابے دا بھی خیال کرنا, ابے دی بھی بڑی شان ہے پر امی دا اپنا مقام ہے. ربا سونے وجہ کی ہے رب فرماندا ہے نوجوان اے تیری ماں او ماں. میں نہیں کہندا قرآن دا ترجمہ پیا کرنا. تیری ماں او ماں ہے جن نے تینوں 9 مہینے اپنے پیٹ اندر اٹھا کر کے رکھے آئے. تیری ماں او ماں ہے جیڑی تینوں 9 مہینے اپنا خون پلاندی رہی. تیری ماں او ماں ہے جڑا تو ال دنیا تے آیا ہی کوئی نہیں سے. اچھی نیوی جگہ دا کدی خیال کر دی, کدی ٹھنڈے تے تتے دا خیال کر دی, کدی جناب لوکاں دی گلاں دا خیال کر دی. اے تیری ماں او ماں ہے. اے نوجوان میں آکھیا کرنا اپنی بیوی دی ڈلیوری دے وقت والیاں ٹینشناں ویکھی کدی ماں دے بھی تے دکھ یاد کریا کر. اپنی بیوی دیاں پریشانیاں ویکھی کدی ماں دیاں بھی تے پریشانیاں یاد کریا کر. اپنی ماں دیاں بھی تکلیفاں تے یاد کریا کر. حالے تو دنیا تے آیا ہی کوئی نہیں سے. ولادت دا وقت قریب سی. تیری ماں کدی تیرے ابو کو معافیاں منگدی رہی, کدی تیریاں پھوپھیاں کو معافیاں منگدی رہی, کدی تیریاں ماسیاں کو معافیاں منگدی رہی, کدی گھر والیاں کو معافیاں منگدی رہی. پوچھن والا پوچھدا ہے معافیاں بی بی کاندیاں پئی منگنی ہے. رو کر کے آندی پتہ نہیں اوکھا ویلا آ گیا ہے, پتہ نہیں زندگی وفا کرے کہ نہ کرے. اوکھا ویلا یاد ہوا ہے کتے زندگی دے سامنے ہی نہ جان. یار اپنی اکھاں نال نہیں ویکھے, اپنے پیراں نال چل کے جنازے نہیں پڑے. رب پتر یا دھی دین والا سی. ڈلیوری دے وقت اوکھا ویلا آئے, ماں دنیا
دنیا تو رخصت ہو گئی، بیٹا بچ گیا یا بیٹا تے ماں دونوں ہی دنیا تو رخصت ہو گئے۔ یار اینا اوکھا ویلا ہے، اگر اوکھے ویلے دی سمجھ نہ آئے میں سرکار دی بارگاہ وچ چلنا، میرے محبوب علیہ السلام تشریف فرمان آن والا ایک نوجوان حاضر ہو جاندہ ہے، حاضر ہو کے آندہ سونے میں دسو میں اپنی ماں دا حق بھی ادا کیتا ہے کہ نہیں کیتا ہے؟ میرے محبوب فرماندے نے کی کیتا ہے؟ آندہ سونے یمن وچوں چلے آواں اپنی ماں نو موڈیاں تے اٹھا کر کے لے کے آیا، بیت اللہ شریف دا طواف کروائے، صفا مروہ دی سائی کروائی ہے، زمزم پہ لاندہ رہا واں، ایک واری نہیں، دو واری نہیں، تین واری نہیں، 5 یا 7 واری اپنی ماں نو موڈیاں تے اٹھا کر کے بیت اللہ شریف دا طواف کروائے، صفا مروہ دی سائی زمزم پہ لاندہ رہا، مقام ابراہیم پہ نفل بڑھواندہ رہا۔ سونے مینوں دسو میں اپنی ماں دا حق ادا کیتا ہے کہ نہیں کیتا ہے؟ میرے محبوب فرماندے نے او کملیا جدوں تو پیدا ہویا سے آلے تے ولادت دی وقت ولادت دے وقت جڑا تیری ماں نے ٹھنڈا سے آن لیا سی، حالے تو ٹھنڈے سا دا حق ادا نہیں کر سکے ہیں، اور نوجوانہ 4 دن اپنے ابو نو پیسے دے کے اپنی امی نو پیسے دے کے تو سمجھنا ہے کہ میں اپنے ماں پیو دا حق ادا کر لیا؟ نا نا نا، سرکار فرمایا ہے ولادت دے وقت تیری ماں دے ٹھنڈے سا دا بھی حق ادا نہیں ہویا ہے۔ اور نوجوانہ کبھی سوچیا تے کر تیری ماں کیڑی ماں ہے؟ بچپن دے اندر سردیاں دے موسم اندر تو جناب بسرے تے پیشاب کر دیندا، تیرے پیشاب والی جگہ تے تیری ماں لیٹ دی، تینوں سکیا جگہ تے لٹایا کر دی سی۔ اور نوجوانہ تو پڑھ گیا تے باؤ شاؤ بن گیا تے پھر کیڑی گل ہے؟ ایک پاس 70 ولی بہ کے دعا کرن، 70 ولی بہ کے دعا کرن، میں پھر پہ آنا 70 ولی بہ کے دعا کرن۔ ولی کون ہوندا ہے؟ کوئی غصہ ہی نہ کر جائے، بس ایک گل کر کے اگلی گل کرنے ہاں۔ ولی او ہوندا ہے جنوں ویکھے خدا یاد آ جائے، ولی او ہوندا ہے جنوں ویکھیا خدا یاد آ جائے۔ اگلی دوسری گل کرن لگا بس پھر اگے گل چلنے۔ ولی او ہوندا ہے جیڑا تقدیر ہی بدل چھڈے۔ اور تیسری گل بھی سنو، ولی او ہوندا ہے جیڑا چوراں نو ہی ولی بنا چھڈدا ہے۔ میرے کول دلیلاں بڑیاں نے پر میرا موضوع نہیں ہے، بس 70 ولی ایک پاس بہ کے بے نمازی بنگی تے چرسی نال ساڈا کوئی تعلق نہیں ہے۔ ولی دی گل پہ کرنا جناب، ولی ویکھنا ہوے تے داتا صاحب ویکھ، او ولی ویکھنا ہوے تے بابا فرید الدین مسعود گنج شکر ویکھ، ولی ویکھنا ہوے تے میاں شیر محمد شرک پور دا تاجدار ویکھ، اور ولی ویکھنا ہوے بریلی دا تاجدار اعلی حضرت مجددین ملت نو ویکھ، اگر ولی ویکھنا ہوے تے پیر سید میر علی شاہ تاجدار گولہ شریف نو ویکھ، اگر ولی ویکھنا ہوے خواجہ غلام مرتضیٰ نو ویکھ، اگر ولی ویکھنا ہوے تے خواجہ عبدالحی نو ویکھ، اگر ولی ویکھنا ہوے تے حضور بابا جی خواجہ محمد مشتاق حسین چشتی علوی نو ویکھ، نہیں دور جانا تے ولی ویکھنا ہوے تے خواجہ میاں محمد رمضان درویش نو ویکھ۔ ولی ولی 70 ولی ایک پاسے بہ کے دعا کرو، ایک پاسے تیری کلی بڈھی ماں بہ کے دعا کرو۔ میں تے اکثر کہا کرنا ماں دی جتی نو جتری بھی نہ آکھیا کرے، تیری دعا قبول نہیں ہوندی تے ابو کو دعا کروا، تیری دعا قبول نہیں ہوندی تے امی کو دعا کروا۔ اور پیرا دے پیر پہ چومنا ہے تے ماں دے کبھی ہاتھ بھی نہیں چومے، اور پیرا دے پیر پہ چومنا تے ابے دے کبھی ہاتھ بھی نہیں چومے۔ 70 ولی ایک پاسے بہ کے دعا کرن، ایک پاسے تیری ماں کلی بہ کے دعا کرے۔ میرے محبوب فرماندے نے 70 ولیاں دی دعا بات قبول ہوئے گی، ماں دی دعا پہلے قبول ہوئے
گی 70 ولیاں دی دعا بات قبول ہوئے گی سرکار نے فرمایا کہ تیری ماں 5 وقت دی نمازی ہوئے سرکار نے آخیا کہ تیری ماں تہجد پڑھ دی ہوئے بس سرکار فرمایا ہوئے تیری ماں تو پھر جناب مالک دعا قبول کرنے دے اور ان لوگ کو اگر سمجھ نہیں آئی ماں دی عظمت ماں دی شان تے ماں دے مقام دی میں چلنا وہ سرکار دی بارگاہ اندر سانو سکون ہی اتوں لبدا ہے میں چلنا وا امینہ دلال دی بارگاہ دے اندر میرے محبوب علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے پھر میں آکھن لگا ستیاں نو معافی دے باقی میرے ول تکیو میرے محبوب فرماندے نے کاش میری ماں آمینہ زندہ ہوندی کاش میری ماں آمینہ زندہ ہوندی پھر میرے محبوب نے کی فرمایا اگلی گل سنو اگلی میرے محبوب فرماندے نے کاش میری ماں آمینہ زندہ ہوندی میں رب دی نماز پہ پڑھدا ہوندا میری زبان تے الفاظ جاری ہوندے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم میں رب دی نماز پڑھدا پیا ہوندا نماز پڑھدیاں میری امی مینوں آواز دیندی میری امی مینوں آواز دیندی میں سرکار دی گل پیا کرنا میرے محبوب نے کی فرمایا میرے محبوب فرماندے نے میں رب دی نماز چھڑ کے پہلے امی دی گل سندا میں رب دی نماز چھڑ کے پہلے امی دی گل سندا یار کوئی ماں دا مقام ہے تو سرکار فرما رہے نے ماں دی عظمت ہے تو سرکار فرما رہے نے ماں دی رفت ہے تو سرکار فرما رہے نے رب آندا نماز قبول کروانی تے ماں دی خدمت کر ماں دی آنکھیں لگ ماں دی تابعداری کر اگر قرآن تے توجہ کرے تو میں قرآن پڑھنا چاہنا ہے فرمایا اولئک الذین نتقبل عنہم احسن ما عملوا ونتجاوز عن سیئاتهم فی اصحاب الجنة اولئک الذین نتقبل عنہم اولئک الذین نتقبل عنہم احسن ما عملوا ونتجاوز عن سیئاتهم اللہ بھائی نمبردار جوید صاحب بھائی آصف صاحب بھائی جناب شبیر صاحب بھائی پرویز صاحب اللہ تعالیٰ انہاں دی والدہ صاحبہ دی قبر و جنت دا باغ بنائے انہاں دا جڑا قرآن مجید دی تلاوت دا ثواب انہاں دی روح نوں پہنچائے کیونکہ اج انہاں دی 40ویں دی دعا ہے تے میری عادت ہے کوئی امیر ہوے تے پاویں کوئی غریب ہوے میں قرآن مجید دی تلاوت زیادہ تو زیادہ پہلے نالوں بھی زیادہ کرنا وا تاکہ اس دا ثواب جان والی نوں پہنچایا جائے اولئک الذین نتقبل عنہم احسن ما عملوا ونتجاوز عن سیئاتهم فی اصحاب الجنة وعد الصدق الذي كانوا يوعدون قرآن دا ترجمہ بندہ ہے رب فرماندا ہے او لوگو اے لوگ نے جنہ دیا نمازاں میں قبول کرنا وہاں اے لوگ نے جنہ دیا نمازاں تے تہجداں میں قبول کرنا وہاں اے لوگ نے جنہ دے
आमाल नूं मैं कबूल करना वा। जनाब मैं अर्ज करना पिया वा, अगर मां राजी होवे ते दुआ करे, मालिक दा अर्श हिल जांदा है, सत्ते आसमानां चीर करके मां दी दुआ पहुंच जाती है। मां अपने पुत्रां वास्ते दुआ करे तो फिर भी कबूल होती है। मां अपने जनाब पोतरियां वास्ते दुआ करे तो फिर भी कबूल होती है। नहीं यकीन होंदा ते आखिरी गल सुन, बेली एक ने अपनी घड़ी वाल वेखिया तो मैं समझिया कि टाइम करीब हो गया तो मैं अपनी बात को क्लोज कर लेना। सानू की है जनाब, असा तो बड़ी घड़ी दे आप बड़े पाबंद लोग हैं, लेकिन कोई गल नहीं है। घड़ी वाल वेखना, वेंदा वेंदा बंदा दुनिया तो टुर जाए, ये अपनी मौत है। जो कुरान पढ़ता बंदा दुनिया तो टुर जाए, ये अपनी मौत है, अपनी मौत है। आओ तवज्जो फरमाओ, बंदा मसीती आके भी घड़ी वाली वेखना है तो फिर बाहर ही बंदा चंगा सी, कोई गल नहीं है। अल्लाह तुहानू जिंदा रखे ते सलामत रखे ते ईमान वाली जिंदगी अता फरमाए ते किसी का मोहताज ना रखे। जद्दा शहर ते जद्दे शहर के अंदर रहने वाला एक डॉक्टर है, डॉक्टर का नाम मुहम्मद उमर है। डॉक्टर मुहम्मद उमर ने अपनी हयात तैयबा ते हयात के उत्ते अपनी जिंदगी के उत्ते किताब लिखी है। इस किताब के अंदर इन्हें एक वाकया लिखा है। 95 साल की उम्र अंदर ये दुनिया तो रुखसत होया है। एक कौन डॉक्टर उमर है जनाब, जेड़ा अल्लाह वाला भी है आंदा जनाब मैं बहुत बड़ा पढ़ लिख करके सर्जन, हड्डियां का सर्जन बन करके जद्दे दे विच आया वा। उस वेले जनाब बड़ी देर पहले जद्दे दे अंदर ते पूरे सऊदीया दे अंदर मेरे तो इलावा हड्डियां का डॉक्टर कोई नहीं सी, सर्जन कोई नहीं सी। आंदा जनाब एक वेला ऐसा आया है, एक जनाब पूरे सऊदीया के अंदर डॉक्टरों का एक बहुत बड़ी मीटिंग ते बहुत बड़ा कन्वेंशन रखा जाता है। मेहमाने खसूसी के तौर पर मैंने बुलाया जाता है। आंदा जनाब उधरों एक दूर दराज से इलाके अंदर रहने वाली एक अम्मा जिंदा एक ही पुत्र सी, अल्लाह ने उन्होंने अगे एक पुत्र अता किया है। अगे होया कि ये मालका की मर्जी, वो मियाँ बीवी किते पे जाते सन, रस्ते अंदर एक्सीडेंट होया तो मियाँ बीवी दुनिया तो रुखसत हो गए। बचपन के अंदर बच्चा छोटा जहा तो वह बच गया है। मां होया कर दिए यार, अल्लाह अकबर अल्लाह। मां ने अपने बेटे के बेटे को संभालना शुरू कर दिया है। आखिर बचपन ही है, बचपन